نحمده و نصلي و نسلم على اشرف الانبياء و سيد المرسلين اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما ارسلناك الا رحمه للعالمين ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى ال سيدنا مولانا محمد وبارك وسلم وسلم عليه نهایت واجب الاحترام حاضرین گرامی اللہ پاک دا عرب عرب خرب خرب بدم بدم انل انل شکر ہے سنک سنک مہا سنک شکر ہے تو آنے گنتی کوئی نہیں ہوں دی اے خرب تو اگیا اتلیے گنتی ہیں سنک سنک مہا سنک شکر ہے کہ جس نے سن نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت چو پیدا فرمایا آپ دے غلامہ چو پیدا فرمایا اے اتنی وڈی سعادت ہے اتنی وڈی سعادت ہے آپ دا غلام ہونا اس تو وڈی ہور سعادت ہے ہی کوئی نہیں سبحان اللہ وقت بہت تھوڑا حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ اور عبداللہ ابن عمر چھوٹے بچے آئے 7-8 سال دے آپس لڑ پے جس جاتے کھیڑ دے لڑ پاؤں دے تو حسین ابن علی نے فرمایا کہ اے عبداللہ تیرا باپ میرے نانا جی دا غلام ہے تو تو میرے ساڑے غلام دا پتر ہو کہ ساڑے نال لڑدا پیا انہوں نے گل عبداللہ ابن عمر نے یہ گل بڑی کوڑی لگی کہ میں خلیفہ امیر المومنین دا پتر ہاں تو میں نے پیا دن تو ساڑے غلام دا پتر انہوں نے وہاں کے ابا جی نو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ وہاں کے شکایت لائی کہ میں نے آج حسین ابن علی نے اے آکھیا تو اسی سزا دیو انہوں نے فرمایا کہ اے عبداللہ گل تو تیری ٹھیک ہے لیکن جب تک تحریر نہ ہوئے اس وقت تک میں کیکڑ سزا دے سا زبانی تو کوئی گل نہیں ہوتی تو انہوں نے آکھ حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ میں لکھ دے کہ تسی ساڑے غلام ہو وہ لگے گئے انہوں نے آکھا حسین ابن علی جیڑی تسا گل کیتی آئی وہ میں لکھ دیو کہ عمر ابن الخطاب رسول اکرم سے میرے نانا جادا غلام ہے وہ بھی حسین ابن علی آئے انہوں نے لکھ دیتا شیر خدا دے پتر آئے انہوں نے کسی ڈر کوئی جا انہوں نے لکھ دیتا جس اللہ علیہ کہ حضرت عمر کو آئے اپنے ابا جی کو آئے تو انہوں نے اس پرچے نو چمیا تو چم کا اکھا نال لایا اور آکھیا اے پترا سن قیامت آل دن واسطہ سند مل گئی ہے اسی غلام ہو گئے اے چیز سن قیامت آل دن شفاعت دا سبب بڑھ سی نعرہ تکبیر اللہ اکبر تسی سارے مبارک بات دے مستحق ہو پہلی مبارک تے ہے کہ اسی سارے جناب سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے غلامہ دے غلامہ دے غلام آپ دی غلامی ساڑا سر دا تاج ہے ٹھیک ہے دوسرا یہ ہے کہ اے جیڑی تسا سجاوٹ کیتی ہے آپ صلی اللہ علیہ وسلم دے اس دنیا ظہور قدسی دے خوشی وچ سجاوٹ جیڑی ہے یہ کوئی ایک دن وچ تے نہیں ہوگی نا تواڈے کول کوئی اللہ دین دا چراغ آپ سن رگڑیا تو سارا ہو گیا اس تے کئیاں دھیاڑیاں دی محنت ہے کئیاں دھیاڑیاں دی 8-10 دنوں دی محنت لائٹاں لگڑیاں کپڑے لگنے اے لگڑیاں سارا کچھ لڑیاں وغیرہ لیکن محنت گھٹ تا محبت زیادہ ہے اے دھواڑی محبت چھو پہ ہی کر دی ہے دھواڑی محبت پہ ہی دکھا دی کہ تسا اتنا خوبصورت پوری گلی پورا اے اہتمام کیتا پوری گلی سجائی ہے اللہ پاک دھواڑے اس جذبے نو دھواڑی لگن نو دھواڑی محبت نو قائم و دائم رکھا ہے اور قیامت والے دن یہ ساڈے بخشش دا اے چیز ساڈے بخشش دا سبب بن ونجے اللہ پاک ساڈے اے محنت قبول فرمائے ساڈی اے محبت قبول فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین مبارک دینا اللہ تعالیٰ زندہ رکھے